وبرکاتہ. سلام کرنا بھی میرے پاک پیغمبر کی سنت، سلام کا جواب دینا بھی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کی سنت. آج دا مسلمان سلام بھی بھول گیا، بہنوں تے ہائے جلا گیا. آؤ جی سونے تہاڈا کی حال ہے جی؟ آیا نو طرح طرح دیا بولیاں پکا لیا، لیکن میرے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جڑی سونی بولی تینو تے مینو سلام والی سکھائی، دعا والی سکھائی، اج دا مسلمان اس نو بھول گیا. یاد رکھو سلام کرنا اس کا صحیح جواب دینا جڑے میرے پیغمبر نے سکھایا ہے، اسی طریقے نال عمل کرنا چاہیے. لے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیٹھے نے، اوتھے بیٹھے ہوئے نے، ایک بندے نو چھک آئی. اس نے کیا الحمدللہ نہ کیا بلکہ مجمع نو خطاب کر کے کہنا السلام علیکم. حضرت والا نے فرمایا وعلیک وعلا امک السلام، او تیرے بھی سلامتی ہوے، تیری ماں بھی ساڈا سلام ہوے. او بندہ غصے دے نال لال پیلا ہویا، حضرت جی میری ماں دا نام تسی کیویں لے چھڈیا ہے؟ حضرت فرمان لگے جویں تو بے موقع جو بلا کے ہے اسی بھی بے موقع جو بلا کے چھڈیا ہے. اللہ دے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو چھینک آئے کہ الحمدللہ سکھایا ہے کہ تو سانو کہنا السلام علیکم، پھر معافی منگدا اٹھ گیا حضرت میرے کول غلطی ہو گئی ہے. سلام دے اوپر کون حدیث عمل دی نیت دے نال عرض کردا جاوا، اللہ کریم مینوں تے سارے انو عمل دی توفیق نصیب فرمائے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا البادی بالسلام بری من البر اخری. سلام نے فرمایا جڑا سلام کرن دے اندر پہل کر دے، اللہ کریم تکبر دی بیماری تو اس نو نجات عطا کر دیندے نے. ایک